کہ کدی سونیا تیرے مکھڑے دا ایک بار نظارہ ہو جاندہ۔ بھائی اللہ بخش نے محفل پاک دا اہتمام کیتا ہے، انہاں واسطے کلام پیش کر رہے ہیں۔ جیڑا بھی آقا دا میلاد مناندا ہے وہ دل وچ تمنا صرف یہی رکھدا ہے کہ کدی سونیا تیرے مکھڑے دا ایک بار نظارہ ہو جاندہ، کہ کدی سونے تیرے مکھڑے دا ایک بار نظارہ ہو جاندہ۔ پھر کی میں کو جیتے ستے بختاں دا بیدار ستارہ ہو جاندہ، میں کو جیتے ستے بختاں دا بیدار ستارہ ہو جاندہ۔ ٹوٹ جاندے ٹوٹ جاندے ٹوٹ جاندے ٹوٹ جاندے کہ ٹوٹ جاندے زوری شریکاں دے ود جاندے مانے غریباں دے، کہ ٹوٹ جاندے زوری شریکاں دے ود جاندے مانے غریباں دے۔ کدوں جے کہ چھڑ دو سبحان اللہ دی آواز ان جاوے پتہ لگ جاوے آقا دے دیوانے میلاد منا کے بیٹھے نے، کہ جے کہ چھڑ دو میرا نوکر ہے غیران نتارہ ہو جاندہ، کہ جے کہ چھڑ دو میرا نوکر ہے غیران نتارہ ہو جاندہ۔ اور فوج صاحب جڑے آقا دے میلاد وچ تشریف فرمان ہے اور سرکار دے عشق وچ جڑا بندہ مست ہوندا ہے استاد محترم، جڑا سرکار دے عشق وچ بیمار ہوندا ہے او کی گل کردا ہے؟ اون دے سامنے باویں لکھاں ڈاکٹر بٹھا دیو لکھاں طبیب رکھ دیو لیکن وہ گل کردا ہے ایتھے کم نہیں یار حکیماں دا۔ ماشاءاللہ اللہ ذوق سلامت رکھے۔ ایتھے کم نہیں یار حکیماں دا، نہیں چلنا زور طبیباں دا، کہ ایتھے کم نہیں یار حکیماں دا، نہیں چلنا زور طبیباں دا۔ پھر ایتھے چلنا کیے کہ دیدار دا دارو دے چھڑ دو، دیدار دا دارو دے چھڑ دو، میرے بچن دا چارہ ہو جاندہ، کہ دیدار دا دارو دے چھڑ دو، میرے بچن دا چارہ ہو جاندہ۔ کدی سونیا تیرے مکھڑے دا
ایک بار نظارہ